مقبول حج عمرے دا ثواب نوجوانوں اج میں دعوت فکر دے کے جا رہی ہوں محترم حاجی عبید اللہ صاحب حاجی عبد الرحمان صاحب انہاں دے بزرگاں دا سالانہ اشالے ثواب دے پروگرام ہے اوے لوگو نوجوانوں میرے بھائیوں میرے بچیوں اپنے والدین کول بھی بیٹھیا کرو دوستاں کول بیٹھ دے ہو منع نہیں کردا رشتہ داراں کول بیٹھ دے ہو منع نہیں کردا دکاناں پھٹیاں تے بیٹھ دے ہو تہاڈا اپنا مزاج ہے حالانکہ بیٹھنا بیکار ہے اوے سیاستداناں دی اڈیاں تے بیٹھ دے ہو تہاڈا اپنا مزاج ہے پر والدین کول بیٹھیا کرو تہاڈے بیٹھن دے نال انہاں نال جڑی تساں گفتگو کرنی ہے اگر تیرے کسے ایک جملے تے تیرے والدین دے چہرے تے مسکراہٹ آ گئی انہوں خالی مسکراہٹ نہ سمجھی بلکہ رب دیاں رحمت دیاں ٹھلاں سمجھی اللہ دی رحمت دیاں ٹھلاں سمجھی والدین دے چہرے تے مسکراہٹ میری تیری گفتگو نہ لا گئی انہاں دے چہرے تے مسکراہٹ آ گئی اوے دنیا والے ہو انہوں رب دیاں رحمت دیاں ٹھلاں سمجھی آ جائے چونکہ والدین ویسے ہی انتظار وچ رہندے نے میری اولاد میرے کول بیٹھے میرے نال گفتگو کرے او سجنا تو یاراں نال بیٹھ کے گلاں کرنا ہے دکانداراں نال بیٹھ کے کرنا ہے پھٹیاں چوکاں بازاراں چ جانا ہے انہاں نال ملنا ہے اوتھے بیٹھنا ہے دوستاں نال ملاقاتاں کرنا ہے اے تیرا اپنا مزاج ہے جے تو چاہنا ہے تیری جھولی رحمتاں نال بھری رہے پھر والدین کول بیٹھیا کر اپنے والدین دی زیارت کریا کر انہاں نال گفتگو کریا کر تو نہیں جاندا تیری ماں دے کان کنے ترس گئے نے تیری بولی سنن نو تیرے والد دے کان کنے ترس گئے نے تیری گفتگو سنن نو تیرا والد چاہندا ہے میرا بچہ آ کے میرے سینے نال سینہ لائے تیری ماں چاندی ہے میرا بیٹا سر نیچے کرے میں نو پیار دیواں پیشانی چوماں کندھے تے تھپکی دیواں اے میرے کول بیٹھے گفتگو کرے میں دیاں بولیاں سنا یاد کر جدوں تو چھوٹا سے تیرا باپ گھروں نکلدا سی تے تو اپنی ماں نو پوچھنا سے ماں پاپا کدھر جا رہے ہیں ماں پاپا کب آئیں گے ماں پاپا کدھر جا رہے ہیں ماں پاپا کب آئیں گے تو ایک دفعہ نہیں دو نہیں تین نہیں پانچ نہیں سات نہیں 10 نہیں جنی دفعہ پوچھنا سے تیری والدہ اونی دفعہ جواب دیندی سی اج تیری ماں بزرگا ہو گئی ہے اج وڈیری ہو گئی ہے سجنا اج اس نو تیری ضرورت پہ گئی ہے اج تو بیٹھ گلا کر او سوال ایک دفعہ کرن مٹھاس نال جواب دے والدین بزرگ ہو گئے نے اگر ایک سوال 2 دفعہ کر دین پھر بھی مٹھاس نال جواب دے والدین بزرگ ہو گئے نے اگر 3 دفعہ ایک ہی سوال کرن پھر بھی مٹھاس نال جواب دے والدین بزرگ ہو گئے نے ایک سوال 10 دفعہ کرن 20 دفعہ کرن چاہے 100 دفعہ کرن چاہے 100 تو زائد مرتبہ کرن تیرے والدین اگر بزرگ ہو گئے نے انہاں نو مٹھاس نال جواب دینا تیرا کم ہے رحمتاں نال تیری جولی بھر دینا محمد دے خدا دا کم ہے والدین انہاں دی عزت کرو احترام کرو قدر کرو